جڑا بندیاں نو ناراض کرے تے رب رسول نو راضی کرے، خدا دی قسم ہے جے رب دی رحمت نہیں تے اور نبی پاک دی شریعت دے مطابق کام کرے تے برادری دی گل نہ سنے، کسے دی گل نہ سنے، نبی پاک دی شریعت دے مطابق کو کام کرے تے خدا دی قسم کر کے آنا وہ ضرور قابل ستائش اور قابل تعریف کہ رب سونے نے فرمایا ایسا تعریف اس دی کرنے ہاں جڑا دنیا دی حیثیت امتیازی حیثیت رکھدا ہو، دنیا دار ہو، کپڑا چنگا ہو، گڈی چنگی ہو، کوٹھی چنگی ہو تے اساں اونوں سلوٹ مارنے ہاں تے اون دی عزت کرنے ہاں تے اونوں جناب علی اساں اون دی تعریف کرنے ہاں، حالانکہ خدا دی قسم کر کے نا رب سونے دے نزدیک عزت دنیا میں نہیں ہے، رب رسول کے نزدیک عزت ہے تو محض اور محض دین مصطفیٰ میں۔ رب دا قرآن سنام سبحان اللہ، قربان جاواں ارشاد ربانی فرمایا ان اکرمکم عند اللہ اتقاکم، سبحان اللہ، ذرا مدنالا سبحان اللہ، ایویں نہیں سستی دا مظاہرہ نہ کر، چند گلا ضروری سن جڑیاں تینوں جناب والی بغیر سر دے سمجھائیاں نے، یہ سر نال سمجھ نہیں سناؤنیاں، لیکن مینوں پتہ لگ گیا تساں کیڑی شے دی انتظار وچ بیٹھے ہو۔ ساری قوم جناب والا، ساری قوم جویں چرسی پوری تے لگ جاندے ایویں پوری تے لگی کھڑی ہے، جن تک راگ نہ ہوئے سر نہ ہوئے اینو دین بھی چنگا نہیں لگدا۔ میں آخیا قبلہ لے پھر میں جناب والی تینوں سر بھی سنا دیواں، سبحان اللہ، رحمت نال سبحان اللہ، صدقے جاواں رب سونا ارشاد فرماوندا ہے، فرمایا ان اکرمکم عند اللہ اتقاکم، بے شک رب سونا فرماوندا ہے، بے شک رب رسول دے نزدیک، رب سونے دے نزدیک عزت والا اوہی ہے جڑا سب تو چوکھا پرہیزگار ہے۔ عزت والا کون ہے؟ جڑا سارے تو چوکھا پرہیزگار ہے، متقی ہے۔ قربان جاواں ایک تیری میری نگاہ عزت ہے، ایک رب رسول دی نگاہ عزت ہے۔ میں آخیا قبلہ تو اونی تعریف کرنا وے جن دی عزت تیری نظر ہوئے، جندا کپڑا چنگا ہوئے، مکان چنگا ہوئے، جندا کھانا پینا چنگا ہوئے، دنیا اونی عزت کردی ہے، اسا اونی عزت کیوں نہ کریے جنوں رب رسول نے عزت دیتی ہے۔ اصا ان کیوں تعریف نہ کریے، کیوں عزت نہ کریے؟ صدقے جاواں تے نال جناب والی یہ بھی کوئی نہ آکھے کہ اصا جناب والی کوئی دین دے چار کم کر کے یا دین دے عمل کر کے دین دے احسان کرنا ہے، نہ دین نو کسے دے احسان دی لوڑ کوئی نہیں، رب نو تیری میری لوڑ کوئی نہیں، تینوں مینوں رب دی لوڑ ہے، سانو دین دی لوڑ ہے۔ خدا دی قسم کر کے نا اگر اسا دین دے چار کم زمین تے نہ کیتے اوندا آسمان ڈگن نہیں لگا، اون دی جناب والی بادشاہی چ فرق نہیں آن لگا۔ لیکن صدقے جاواں سانو تینوں مینوں دین دی لوڑ ہے، جے تو میں دین والے کم نہ کیتے آپا اتنے بھی لڑ کھاواں گے، اگاں بھی لڑ کھاواں گے۔ یہ دین تے عمل کرنا ہے، اپنی ذات واسطے کرنا ہے، کسے سے احسان نہیں کرنا۔ مگر صدقے جاواں اے ضرور ہے اساں برادریاں نو اگوں رکھیا ہو جائے، بھراواں نو اگوں رکھیا ہو جائے، بہن ماں پیو نو اگوں رکھیا ہو جائے، دین مصطفیٰ نو پیچھے رکھیا ہوئے،
لا یہ مسلمانی دا حق نہیں، یہ ایمان دا حق نہیں، ایمان اسلام تینوں اے دعوت دے میرے مصطفیٰ کریم نے فرمایا اس وقت تک تھوڑا ایمان کامل نہیں ہو سکتا جب تک سارے نالوں ود کے میرے نال محبت نہ کرو۔ ہوں جی آخیے بھائی دین تو آخر دے رکھیے تو اپنے معاملات مقدم رکھیے تو ایماندار بھی بن جا سکتا نہ اگر میرے ال تکو میرے ال توجہ رکھو اصا ایماندار بن جا کدی بھی نہیں ہو سکتا۔ خدا دی قسم کر کے نہ ماں جیسا عظیم رشتہ ہو نبی دین تو بعد سبحان اللہ سبحان اللہ اگر دین دے مطابق ہے ان دا احترام واجب ہے ان دی خدمت بھی واجب ہے جے نبی دین تو ہٹیا کھڑے تو پھر حضرت شاد والا کام کرنا چاہیے۔ توجہ نہیں یہ فرمائی ہاں یہ گل میں پیا کرنا لوگ آدھے آخے جی ہوں اما ابے دی نہ منیے میں آخیا جی اما ابا ہوئے دین دے مطابق جھک کے مر کیوں جیڑی ماں باپ جڑا ماں باپ دین دے مطابق ہے تینوں کبھی دین دی دشمنی نہیں دسے گا دین ہی دسے گا تے جڑا خود بھی بے دین ہے رب سونا فرماتا فلا تطیعہما چھڑ دو خدمت پھر بھی کرو خدمت کرو آکھا نہ من صحابی رسول دی گل سناواں سبحان اللہ قربان جاواں میرے پاک نبی دے یار حضرت سعد رضی اللہ تعالی عنہ آپ سرکار نبی پاک دے دربار جا کے اسلام دی دولت قبول کیتی ہے مشرف با اسلام ہوئے کلمہ پڑھیا وے گھر واپس آئے اما نو پتہ لگا ہے اما آپ دی کافرہ سی آندی ہے پترا کلمہ چھڑ دے یہ کلمہ نہیں چھڑے گا میں مر جاواں گی کھاواں گی نہیں پیواں گی نہیں میں جناب والی اے کر دیاں گی او کر دیاں گی آپ سرکار فرماتے نے او اما تیرے جی ہزار ماں ہوئے تو تے کلمے دی گل کر لیے میں پاک نبی دے نا تو واری واری قربان کر دیواں سبحان اللہ یا رسول اللہ آچاریہ زندہ باد زندہ باد زندہ باد قربان جاواں مومنا توجہ رکھ میں تینوں گل پیا سنانا وا تینوں دعوت بڑی خاص پیا دینا لفظ میرے عام ضرور نے تینوں عام لگن گے لیکن گل بڑی خاص ہے صدقے جاواں دین اسلام کے مطابق ہر امر شادی ہے فوتی ہے مرنا ہے جینا ہے جمنا ہے بچہ جمے بچی جمی ہے جناب والی اولاد ہوئی ہے غمی ہو گئی ہے خوشی ہوئی ہے خدا کی قسم کر کے آنا خوشی ہوئی ہے جڑی نبی پاک دے دین دے مطابق ہوئے غمی ہوئی ہے جس غمی دے اندر نبی پاک دے دین دی مخالفت نہ ہوئے نبی پاک دے دین دی دشمنی نہ ہوئے مگر نہ او غمی ہے نہ او خوشی ہے جن وچ نبی پاک دے دین دی مخالفت ہے نہ خوشی خوشی ہے نہ غمی غمی ہے وہ تباہی سے بربادی ہے یہ غمی ہوئے تاوی نبی دے دین دے مطابق ہوئے یہ مرنا ہوئے تاوی دین دے نبی دے دین دے مطابق ہوئے ساڈا مرنا ہوئے اسا نبی دی شریعت دا خیال نہیں رکھ دے جناب والی کئی بہن تے کئی جناب والی انج دیاں رسماں جڑیاں نلیاں نبی دے دین دے مخالف نے یہ خوشی ہو جاوے مڑ بھی سانو نبی دا دین بھول جاتا ہے اسا مہد نبی دا دین مسیح تک محدود رکھے میں اج تینوں دسنا چاہنا وا او جنابا جنابا نبی دا دین مسیح تک محدود نہیں میرے پاک نبی دا دین غمی دے وچ بھی شریک ہے
میرے پاک نبی دا دین خوشی دے وچ بھی شریک ہے. اے نہ سمجھی کہ مہد جناب والی گھر کی حد تک یا مسجد کی حد تک محدود ہے. نہ تیرے قبرستان بھی میرے پاک نبی دا دین موجود ہے. بول قبرستان بھی موجود ہے، شادی حال بھی موجود ہے، گھر بھی موجود ہے، بیوی دے معاملات بھی موجود ہے، اولاد دے حقوق بھی موجود ہے. خدا دی قسم کر کے لا غمی ہوے یا خوشی ہوے نبی دے دین دے مطابق، نبی دی شریعت دے مطابق کریا کر. باوے ماں جاندی ہے، پیو جاندا ہے، بہن جاندی ہے، بھرا جاندا ہے، برادری جاندی ہے، جو کچھ جاندا ہے لگا جاوے. پر مومن ادو کامل ہوئے گا نبی دا دین نہ جاوے.